مصطفیٰ نبیہ سارے آج تو ہے جدا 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 مصطفیٰ تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین خود آپ کو اتنا حسین کے عاشق ہو گیا ہے تیرا خدا بڑی زندگی دراز ہوئی نعرہ رسالت کل ایمان نعرہ حیدریہ ذاکرین دا مجمع بھائی جان دعا فرما دیا جی اس قصیدے دی شعر دی ترتیب الفاظی اور سیٹنگ دیکھا جی نوکر دی نوکری پسند آ جاوے نوکر دے آگے ڈھیر ساری دعا فرما دیا جی اللہ فرمایا جبریل جی رب جلیل جلدی کر زمین تے جا میرے حبیب نو آکھ اللہ پہ آدھائی آج عرشاں دے آوے سرکار جبریل امین اللہ دا پیغام لے کے بابا جی دہلیز محمد تے بڑی عقیدت نال دہلیز محمد نال اپنے ملکوتی پران وس کیتا اللہ دا پیغام سرکار محمد مصطفیٰ تک پہنچایا سرکار محمد مصطفیٰ نو بھائی جان پیغام مل گیا زمین تو سفر کرتے اپنے مقام تے ہن ماتمی دے نال گل نہیں چھڑ گئی تھی توجہ دا طالب ہے الحمدللہ رب العالمین سارے حسین بادشاہ دے ماتمی اکٹھے ہو کے بیٹھے ہیں نوکر دی بات دا وزن کرے آئے تے نوکر دے حق ڈھیر ساری دعا فرما دیا پردے دے اندر توحید پردے دے باہر بولو نبوت رسالت کچھ بندے صرف سر ہلا دیتا ہے شاید میں بات سمجھا کے پڑھ نہیں سکا تھوڑے سمجھانے سے کوئی کمی میرے سمجھانے سے کمی رہ گئی چلو بات کو آسان کر کے آنکھ دے واتا کہ حسین دے ہر بات میرے ذہنے سے میری گل قیام کر جائے بھائی جان انج کیوں نہ تھا پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب عاشق اور محبوب دے درمیان اچھ گلہ باتا ہون لگ پیام پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویک ویک کے ویک ویک کے ویک ویک کے گل کڑی آنکھی آواز کڑی دیتی ہے سنا بھئی میرا سوہنا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میری یار بھی تو میرا مدنی بچھڑا یار بھی یہ معیار میری شیعہ قوم کا شیر میں جب نہیں پڑھیا میں نے اپنی دعا نہ سن میں کیا جی توجہ تھا طالبہ اجے شیر نہیں پڑھیا شیر میں ہون تلاوت کرنا ہے پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے مشوق دے پاسے ویک ویک کے ویک ویک کے ویک ویک کے گل کڑی کی تھی آواز کڑی دیتی ہے سنا بھئی میرا سوہنا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میری یار بھی تو میرا مدنی بچھڑا یار بھی تو دلدار بھی تو میرا پیار بھی میری یار بھی تو میرا یار بھی تو نبی حسیات بلیا کھلیا نبی حسیات بلیا کھلیا نبی حسیات بلیا کھلیا تیتا چھٹ کا نظل فائل یا خدا لو کہہ پہ گیا مرحبا لکھ ماریا
ایک سوال اور پڑھ لو جی بھائی. اللہم صلی علی محمد و آل محمد. جی میں پڑھتا پہ یہاں سارا دا پروگرام ہے دوبارہ پڑھی. ہاتھ اٹھانے والا جرت نال بولے حیدری. پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویک ویک کے گل کری آکھی آواز کری دیئے سنا بھئی. میرا سوہنا نبی دلدار بھی تو، میرا عشق بھی تو، میرا پیار بھی تو، میری شان بھی تو، میری یار بھی تو، میرا مدنی مٹھڑا یار بھی تو، دلدار بھی تو، میرا پیار بھی تو، میری یار بھی تو، میرا یار بھی تو. نبی حسیت بلیاں کھلیا، نبی حسیت بلیاں کھلیا، نبی حسیت بلیاں کھلیا. جتا جھٹکا دا ظلمہ ہلیا خدا لو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ خدا لو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ خدا لو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ خدا لو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ. جدو جانے خطرے چ پھس گئی، جدو جانے خطرے چ پھس گئی، ساری فوج میدان چ نس گئی. خدا نے آکھیا علی نو بلا. ماشاءاللہ.